السلام علیکم جی۔ مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ بڑے دیہاڑے تھی گئے، تساڈے نال ملاقات نہیں تھی، تے ہن بہوں سارے دیہاڑے توں بعد میں ویڈیو چڑھینا پیاں۔ وجہ ایہہ ہونی ہے بھئی کجھ میریاں اپنیاں مصروفیات ہونیاں۔ تے اج میں آیا بیٹھا ضلع سرگودھے دا ہک شہر ہے، وجہ جس دا نام ہے، ایہہ بڑا تاریخی شہر ہے۔ ایہہ پنڈ ہی تے اتھے ہندوآں دے دوئے مندر اجے بھی قائم ہن۔ کوشش میری ایہی بھئی او تساں میں وکھا سکاں، پر اوکھا، او ذرا دوریڈے ہن۔ دوآ اس دے وچ راہنیاں پئیاں ہن فیملیاں، جیہڑے مہاجرین اس ویلے آئے نا، آبادی جیہڑی تھی ہے، اس واسطے او مشکل ہوسی۔ اگر تھی بھی سکیا تاں انجے باہروں باہروں ہک فوٹو جئی بنسی۔ اتھے جوں ہی اسی اتھے آن کے رکے ہاں ہک ادارے تے، اساں بہوں سارے بزرگ مل گئے۔ میں آکھیا بھئی چلو پرانے زمانے دیاں اج گلاں تساں دسائے نے۔ ہاں جی بزرگو، تساڈا کے نام ہے؟ غلام حسین۔ عمر تساڈی کتنی ہے؟ 76۔ تے ذرا وجہ دے متعلق اساں دسو بھئی ایہہ کتنا کو سارا پرانا ہوسی؟ تھوڑا جیہا اچے ابھرے۔ ساڈی عمر توں جی پہلے دا گل ہے، ساڈے جمن توں پہلے دا مطلب ہے کوئی نہیں۔ 1900 توں تاں پہلے دا ہی ہوسی۔ پہلے جی، پہلے، پہلے۔ ہاں جی۔ ایہہ جیہڑا وجہ نہیں جی، ایہہ تہاڈے خوشاب دے برابر دی جا ہے۔ اچھا، یعنی اتنا پرانا ہونا۔ جی، پرانا ہے۔ ٹھیک ہے۔ بابا جی، تساں کوئی ناں یاد ہن انہاں کھتریاں دے جیہڑے تساڈے نال کھیڈنے؟ کسے دا ناں دس چا کوئی۔ جیہڑے گردت ہوری تے سارے جیہڑے، کسے دا پتہ چھوڑ۔ ناں یاد ہن کیوں لکائیندا پیا؟ ناں دس چا، ناں دس چا۔ ہرڑی لیندا، پر اگوں یاد نہیں آندی بھائی۔ ہاں، یار، کوئی نہیں۔ بسنتو یا انج یار جیہڑے کوئی ناں ہن وی دس چا، اللہ دے بندے جی، جھاگ والی کیہڑی گل؟ ہن بس تھوڑے جیہے حافظے دی گل ہی من لساں۔ ساڈے سماج وچ نہیں ڈاکٹر صاحب، او جیہڑیاں کھتریانیاں آ وڑدیاں۔ جی ہاں، بالکل۔ نہیں، جھاکا پیا کرے نا، جیہڑے کوئی بسنتو شسنتو، جیہڑے کرم سنگھ یا جرم سنگھ جیہڑے کجھ۔ انہاں اپنے جیویں بندے ٹھکانا دل نہیں کرے۔ مطلب او جھاکا پیا کرے۔ او اتھوں تہاڈا کمرو مہاجر جیہڑا نواز احمد دے نال لے کے ونج وڑیا انڈیا۔ اچھا۔ ہندوستان چوں ہن واپس آئے؟ ہندوستان چوں واپس آئے؟ او کھتریانیاں۔ اچھا۔ او ترے چار واری آئیاں، ساڈے سمالے چ آئیاں۔ کہ نا اس چ 63، 64 چ۔ اچھا۔ ہن کے دسے نے بھئی ہن اتھے خوش ہن یا اتھے خوش ہے؟ اتھے تاں انہاں اپنی برادری چ گئے ہن نا جی، ہک اپنے مذہبی لنک چ اتھے انہاں نوں خوشی آئی۔ اچھا۔ تے اونج بعد جیہڑا پچھلا ٹکانا چھوڑنا، جو انہاں دی پچھے دل لگی آئی ٹکانے نال، تاں او صرف اپنا گھر ویکھنا ہوندا۔ او گل دوبارہ دسو بھائی، بابا جناح کے کونجاں دتیاں؟ ایہہ اصل ہوندا سی۔ کونجاں دے کے گرجوں لئیاں، لگی بول جناح۔ بس اتنی یاد ہے تساں؟ اچھا۔ انہاں دوواں قوماں دے وچوں تسی ایہہ آکھنے ہو بھائی دوئیں ٹھیک ہن، تساڈے واسطے امن پسند ہن؟ جی ہاں۔ انہاں دا کاروبار کیویں؟ دوئیں زمیندارا کریندے ہن؟ زمیندارا بھی کریندے ہن، دکانداریاں بھی کریندے ہن، ملازمت بھی کریندے ہن۔ نہیں، او تاں کریندے ہی پئین۔ جی ہاں۔ بنیادی ہک وسب ہونا نا۔ بنیادی زمیندارا، انہاں زمیناں الاٹ تھی ہوئیاں؟ جی ہاں، زمین الاٹ۔ جیہڑے ہن اتھے چھوڑ گئے، اتھوں دے لوکاں قبضے بھی کیتے یا نہیں، انہاں ہی مہاجرین الاٹ ہوئی؟ مہاجرین۔ ارائیں کیہڑے ضلع دے ہن؟ ایہہ نہ دس سکدے جی، پٹیالہ دے کس پاسے دا آیا۔ میں جاننا پٹیالہ دے۔ پٹیالہ دے، پٹیالہ۔ اچھا، پٹیالے دے ہن۔ تے رانگڑ؟ انہاں دے بارے نہیں صحیح تسلی ہوندی۔ انہاں دے متعلق زیادہ نہیں پتہ؟ نہ۔ اچھا۔ میں جاننے ساریاں قوماں، ایہہ سارے ٹبر آئے ادھر۔ امرتسر، پٹیالہ۔ امرتسر تے پٹیالہ۔ پٹیالہ۔ اچھا، امرتسر۔ امرتسر۔ امرتسر دے تاں وت ہن ہوسن نا جیہڑے پنجابی ہن۔ او جو پنجابی ہوندے نال۔ ایہہ نہیں ہونے، ایہہ نہیں ہونے۔ ایریا سارا بندا۔ امرتسر دے سارے جیہڑے ایریے۔ ٹھیک ہے۔ اج او بندہ لبھدا نا، چھے کوئی نہیں، او گنگے دا پیو مختار۔ اچھا۔ او تاں ساری واردات پتہ۔ او انہاں بابے ہوراں توں او وڈا؟ ہاں، او 100 سال ٹپے والا۔ اور تے انہاں دی یادداشت کی کونے؟ یادداشت ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ ہن وچ ہن کوئی، شہر چلے گئے۔ اچھا۔ میں اک دن پچھیا، میں گل نہیں یاد، میں تھوڑی جہی رکھیا۔ ہن جیہڑا ایہہ تساڈا قصبہ وچ، ایہہ اتنا ہی ہے، نقل مکانی دا رجحان کیویں؟ شہراں آلے پاسے لوک زیادہ ویندے ہن اتھوں یا نہیں، اتھاں ہی رہندے ہن؟ اج کوٹھیاں پکا پکیاں بنیاں۔ نہیں، مطلب ایہہ وے بھئی اتھوں جیہڑے لگ گئے ہن، وت واپس گھٹ ہی چنگی ماڑی تے ہی آنے ہن یا نہیں؟ انہاں دا باقاعدہ رابطہ اتھے؟ انہاں دے تھیرکو شہر مکان بنائے، رہندے پئے نے۔ اچھا۔ رونق تسی کوئی چند آدمی ہوسن جیہڑے گئے، نہیں تے کوئی نہیں گئے، بلکہ باہروں جیہڑے اتھے آئے۔ باہروں دی زیادہ آمد ہے۔ رونق تسی کتھوں دی سمجھنے ہو بھئی ہن زیادہ بہتر ہے اتھوں دی یا پہلے زمانے چ زیادہ ہونی؟ او زمانہ مڑا سا۔ پہلے آبادی 20 دی صرف 24 کنال دی آ، 3 کلے۔ اچھا۔ ہن آبادی جیہڑی ہے ساری زرعی زمین دے وچ، ساری زرعی زمین ہے۔ اچھا۔ ایہہ 3 کلے وت اس لے ہوسی نا جیہڑے تسی آکھنے ہو بھئی وجہ جس ویلے قائم تھی ہونا۔ جی ہاں، اس ویلے جدوں او اتھے پہلوں آئی اتھے میکن قوم ہے۔ اچھا۔ وت او وچ نال جویں کوئی ذریعے بندے رہندے ہن، ایہہ ہندو کھتری وی نال رلدے گئے، او کاروباری لوک آئے نو۔ تے اس ویلے زمین جیہڑی ایہہ رکھن وی اوکھی ہوندی آئی۔ ہر آدمی دی بس دا روگ نہ ہوندا۔ تاں وت او انہاں نال نال بھائیوال رلدے گئے سارے گھر تے ایہہ چھڑیندے گئے۔ ہر جیہڑا ناں ہونا بزرگو، اس دی ہک وجہ ہونی ہے۔ جے کن سرگودھا، ایہدی بھی ہک وجہ، خوشاب، ہر شہر دا جیہڑا ناں ہونا، اوہدی ہک وجہ ہونی۔ وجہ دی کے وجہ؟ کوئی ایہہ تساں معلوم ہے؟ وجہ اتھے پہل پہلے میکن قوماں صرف آباد ہوئی۔ نہیں، وجہ جیہڑا نام ہے، ایہہ کس وجہ توں بنیا ہونا؟ ایہہ وڈکے دا نام ہے، میکن قوم۔ اچھا، میکن قوم دا کوئی بابا ہے؟ بابا۔ اچھا۔ ایہہ کدائیں 18 دے ارد گرد دی گل، 18 دی پہلے دی گل۔ اچھا، یعنی کہ سن 18، 1918 یا 1800؟ 1800۔ اچھا۔ 1917-18 وچ تاں تہاڈا ایہہ شاہ پور ضلع، خوشاب جیہڑی ایہہ تحصیل ہے۔ جی ہاں۔ اچھا، خوشاب تحصیل ہے اس ویلے۔ اچھا۔ تے ایہہ ضلع تاں خوشاب تاں بندا ہویا کہ نہیں؟ 87-88 کس دی؟ نہیں، نہیں۔ 82 چ بنیا۔ ایہہ 82 چ بنیا، کنفرم ہے ماں پتہ۔ ہاں، 82، 82۔ 82 چ بنیا۔ پہلوں ایہہ تحصیل آئی۔ تے سرگودھا تاں کدائیں، سرگودھا تاں شہر ہی قائم کدائیں 1917 یا اتھے کدائیں تھی۔ جیہڑے ایہدے وچ ڈیپو والے تے ایہہ نہیں آئے جی۔ جی ہاں۔ ایہہ 1901 وچ آئے۔ ڈیپو۔